میرا نبی نکلے گا توحید کی دعوت لے کے نکلے گا، میرے نبی دے نال چلے گا، میرا صدیق چلے گا، والذین معہ میرے نبی نال ہمدردیاں کرے گا، میرا فاروق کرے گا، والذین معہ میرا نبی نکلے گا، اپنے مالوں نبی دے اسلام واسطے خرچ کرے گا، میرا عثمان خرچ کرے گا، والذین معہ اگر دین اسلام نو جرتا دیا لوڑا پہن گیا، میرے نبی علیہ السلام دی میرا علی جرت بہادری دے کارنامے دکھاوے گا، والذین معہ اگر دین اسلام نو جانا دیا لوڑا پہن گیا، نبی علیہ السلام دے صحابہ جانا دیں گے، والذین معہ اگر دین اسلام نو مال دیا لوڑا پہن گیا، نبی دے صحابہ اپنا مال خرچ کرن گے، والذین تجمع سمیت ہم سمجھا دے والذین معہ والذین معہ اگر دین اسلام نو جانا دیا لوڑا پہن گیا، میرے نبی دے یار اپنی جانا دے نظرانے دیں گے، والذین معہ اگر دین اسلام نو مال دیا لوڑا پہن گیا، میرے نبی دے یار اپنا مال دین واسطے قربان کرن گے، اگر دین اسلام نو بیٹے دیا قربانیاں دیا لوڑا پہن گیا، رب کائنات دی قسم اٹھا کے کہنا وا میرے اللہ فرماندے نے والذین معہ میرے نبی دے یار اپنے بیٹے دیا قربانیاں دے دیں گے، اگر دین اسلام واسطے جان لوگاں دیا دشمنیاں مول لینیاں پہ جان گیا، والذین معہ میرے نبی دے یار دین اسلام واسطے دشمنیاں لے لین گے، والذین معہ اگر دین اسلام واسطے بدر کے زخم کھانے پہ گئے، والذین معہ میرے نبی دے یار دین اسلام دی ترویج واسطے اپنے بدر کے زخم برداشت کریں گے، والذین معہ اگر دین اسلام واسطے ملک بدر ہونا پہ ہے، میرے نبی دے صحابہ ملک بدر ہون گے، والذین معہ ہجرت کرنیاں لوڑا پہن گیا، والذین معہ میرے نبی دے یار ہجرت کرن گے، اگر دین اسلام نو جناب تبلیغ دیاں لوڑا پہن گیا، والذین معہ میرے نبی دے یار جناب اپنی جان ہتھیلی دے رکھ کے میدان کارزات نکلن گے، والذین معہ اگر دین اسلام نو قربانیاں دیاں لوڑا پہن گیا، میرے نبی دے یار قدم قدم تے قربانیاں دیں گے، اگر نبی دین اسلام واسطے اسلام دی قوت واسطے بدر دا مارکا لڑنا پہ ہے، جانا دی جنانا دی قربانی دین واسطے تیار ہوں گے، نبی دے یار ہوں گے، والذین معہ اوہ سجانا پہ گئے ہے، نبی دے صحابہ سجان گے، ساتھ کفن بدن دیاں لوڑا پہن گیا، میرے نبی دے صحابہ بنن گے، والذین معہ دین اسلام واسطے جناب لوگاں دیاں دشمنیاں مول لینیاں پہ جان گیا، رب کائنات دی قسم اٹھا کے کہنا وا میرے نبی دے صحابہ قربانیاں دیں گے، اور یار سوچ کے صحیح دین اسلام بیان کرن دیاں واریاں ہون گیا، میرے نبی دے یار دین اسلام نو بیان کرن گے، اگر نبی دا اخلاق بیان کرن دیاں واریاں ہون گیا، والذین معہ نبی دے صحابہ بیان کرن گے، اگر دین اسلام دی ہے نماز بیان کرن دیاں واریاں ہون گیا، میرے نبی دے یار نماز بیان کرن گے، اگر نبی پاک دے کلام دیاں واریاں ہون گیا، رب کائنات دی قسم اٹھا کے کہنا اللہ فرماتے ہیں والذین معہ والذین معہ میرے نبی دے یار نبی پاک دے اوصاف بیان کرتے نظر آؤں گے، مالک کائنات نے فرمایا ہے میں اینا کے راضی اینا دین دا حق ادا کر چھڑے ہے، اینا کردار تے غازیاں نے جانا دیاں پرواہ نہیں کیتیاں، ماں دیاں پرواہ نہیں کیتیاں، اولاداں دیاں پرواہ نہیں کیتیاں، میں صدقے جاواں قربان جاواں لکھوان جاواں، میرے اللہ فرماندے نے مینوں اینا دا کردار اتنا صاف تے سچا لگیا ہے، اللہ فرماندے نے میں انہاں نوں منصب دے نال نواز، اللہ فرماندے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون، اللہ فرماندے نے میں انہاں دی جان ساریاں قربانیاں اتنا اچھیاں لگیاں نے، اللہ کہندے نے میں انہاں نوں اپنی جماعت دے لوگ بنا چھڈے،
اے میری جماعت دے بندے نے، میرے گھروں دے بندے نے۔ نبی پاک اسلام دعوت دے جاندے نے، لوگ نال نال میری جاندے نے، لوگاں نوں دعوت دیندے نے، صحابہ قبول کری جاندے نے۔ بابا باجی تہاڈی عظمت تو قربان جواب قاسم کی فرماندے نے کہ جنیا آمینہ نے تے منیا مومنہ نے۔ اوے مومنہ نے منیا منافقہ نہیں۔ اوے آج کوئی برف دے کارخانے وچ بیٹھ کے منافق قسم دا گستاخ قسم دا بندہ تو ہو سکتا ہے۔ اور نبی دے صحابہ نے مومن سن، منیا نبی صلی اللہ علیہ وسلم نو۔ اور جنیا آمینہ نے تے منیا مومنہ نے، اور جنیا آمینہ نے تے منیا مومنہ نے۔ کائنات نو سب دا سایہ راہ بھولیا